أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ اللہ ذوالجلال دے گھر اندر اللہ دی توفیق دے بغیر نہ بندہ آ سکتا ہے اور نہ بیٹھ سکتا ہے۔ رسم دنیا بھی یہی ہے کہ کوئی بندہ اپنے گھر اندر کسی نو آن دی اجازت تاں ہی دیندا ہے جے او دے نال کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، اور رب کائنات اپنے گھر اندر آن دی توفیق اسنو ہی عطا فرماندے نے جدے نال اللہ ذوالجلال بھلائی دا ارادہ رکھ دے نے۔ بعض اوقات انسان جہالت دی بنا تے زبان تو ایسے جملے ادا کر بیٹھدا ہے جڑے اللہ ذوالجلال دی ناراضگی اور غصے دا سبب بن جاندے نے۔ ایسے الفاظ کہن والا یہ تصور بھی نہیں کردا کہ میرے اے الفاظ کتے میری بربادی اور تباہی دا سبب نہ بن جان کہ لو جناب تسی نمازاں پڑھ دے ہو، عبادات کر دے ہو، روزے رکھ دے ہو، اسی نمازاں نہیں پڑھ دے تے کیڑی شے وے جیڑی تواڈے کول ہے تے ساڈے کول نہیں؟ کاروبار تواڈے بھی چلدے نے ساڈے بھی چلدے نے، مال و دولت تواڈے کول بھی ہے تے ساڈے کول بھی ہے، اولاد تواڈے کول بھی ہے اولاد ساڈے کول بھی ہے، کیڑی شے وے جیڑی تواڈے کو ہے تے ساڈے کول نہیں؟ اے دا مطلب اے وے کہ اللہ ذوالجلال ساڈے تے ناراض نہیں۔ جے ساڈے تے اللہ ناراض ہون تے اینیاں بے شمار نعمتاں تے دولتاں کیوں سانو عطا فرمان؟ لاہوریو ایک بات ذرا ذہن نشین فرما لو کہ جدوں کائنات دا رب کسے نال ناراض ہوندے نے نا تے اللہ ذوالجلال او دے کولو دولت نہیں کھوندے، او دے کولو مال نہیں چھین لیندے۔ اللہ نے کدی سورج نو نہیں فرمایا فلاں بندے نے زور نہیں پڑھی، عصر نہیں پڑھی، فجر نہیں پڑھی، اے دے گھر اج روشنی نہیں کرنی۔ کدی اللہ نے ہوا نو پابند نہیں کیتا خبردار انہیں اج مغرب عشاء نہیں پڑھی، اج اے دے گھر نہیں لگنا۔ ہوا چل دیئے تے سجنا تے دشمنا ساریاں گھر لگ دیئے، سورج چڑھ دے تے روشنی اپنے بیگانے ساریاں تک پہنچ دیئے۔ اللہ پھر تو اڈی ناراضگی دا پتہ کنج لگدا ہے؟ معلوم ایسا ہوندا ہے کہ جدے تے اللہ ناراض ہون اللہ انہوں سجدہ کرن دی توفیق ہی نہیں دیندے۔ رب انہوں سجدے دی توفیق نہیں عطا فرماندے، رب سجدے دی طاقت تے توفیق کھو لیندے نے اس بد نصیب کولوں جیڑا اللہ دیا نعمتاں کھا کے
تے اپنے مالک دی ناشکری کردا ہے، اپنے مالک دے نال کفر کردا. اور قرآن نے کہا ہے، اللہ دا قرآن پیغام دے رہا ہے. اللہ ذوالجلال فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم. اے رحمان دا وعدہ ہے، رب العالمین دا وعدہ ہے. اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم. لا ان شکرتم لا ازیدنکم والا ان کفرتم ان عذابی لشدید. ہن اینا الفاظ تے اگر غور کریے نا تے گل بڑی آسانی نال جلدی سمجھ آ جاندی ہے. اللہ ذوالجلال والاکرام نے دو چیزاں دا تذکرہ فرمایا. فرمایا اللہ ان شکرتم لا ازیدنکم. ہن او دا شکر کی ہے؟ بندہ اپنے رب دا دتا کھا کے تے او دے حکماں دی پابندی کرے، او دا دتا کھا کے تے 5 وقت دی نماز ادا کرے، او دا دتا کھا کے 1 سال دے بعد 1 مہینے دے روزے کم از کم رکھے. کیوں؟ آمینہ دلال جناب محمد، ذرا پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم. پیارے پیغمبر علیہ السلام نے جیڑی 5 چیزاں گنوائیاں نے نا کہ اسلام دی بنیاد جنہ 5 چیزاں تے وے کیڑیاں نے ذرا نوٹ فرمایا جے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے بونی الادر رسول اللہ. تے اس گل دی گواہی دینا کہ آمینہ دلال علیہ السلام اللہ دے پیارے سچے تے آخری نبی تے رسول نے. ہن ایک گل اور بھی ذرا نوٹ فرمان والی جے. اللہ ذوالجلال والاکرام نے پیارے پیغمبر دی زبان نبوت تو اے الفاظ کہلائے نے کیونکہ ساڈا ایمان اور عقیدہ ہے کہ مصطفیٰ اپنی مرضی نال بول دے. تسی تے بول سکتے ہو، تسی تے بولو. نبی اپنی مرضی نال بول دے. حضور وحی دے پابند نے، اللہ ذوالجلال دے آرڈر تے حکم دے پابند نے. نبی جدوں بول دے نے اللہ دی وحی تے اللہ دے حکم نہ بول دے. کیوں؟ خود قرآن نے کہا. اللہ ذوالجلال فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اے الفاظ میرے پیغمبر اپنی مرضی نال نہیں بلکہ کائنات دے رب دی مرضی نال فرما رہے نے. فرمایا پہلی بنیاد، پہلی سیڑھی، پہلی اٹ او کی شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. اللہ دے علاوہ عبادت دے لائق کوئی نہیں. حالاں اساں اللہ نو ویکھیا. بولو ہولی ہولی بول دو جی میں سارے ہی ویکھیا. رب نو کسے ویکھیا؟ اینا اکھاں نال ویکھ سکدا بھی کوئی نہیں. ہاں البتہ انشاءاللہ ویکھاں گے. انشاءاللہ تے کہہ دیو. اجے تہاڈا دروگے والا چھڈن نو جاپدا جی نہیں کردا پیا. او انشاءاللہ تے کہہ دیو ویکھاں گے انشاءاللہ رب دیاں جنتاں وچ جا کے. ماشاءاللہ حافظ شفیق الرحمان یزدانی صاحب تشریف فرما نے. ویکھاں گے رب دیاں جنتاں وچ جا کے اس مالک دا دیدار انشاءاللہ ضرور کران گے. اینا اکھاں نال رب نو کوئی نہیں ویکھ سکدا. ہن ویکھیا نہیں، ساڈا ایمان تے ہے وے کہ اللہ
بولو اللہ اللہ ہے وے ایمان ہے ساڈا حالاں ویکھیا نہیں اور اینو ہی ایمان بالغیب آندے قرآن نے جڑا ابتدا چ آکھیا نا الذین یؤمنون بالغیب او لوگ جڑے غیب نال ایمان لے آندے نے اینو ہی تے غیب دا ایمان آندے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے آپ دے غلاماں تے جانثاراں دے بارے سن دے ہو نا علماء کولوں ایک دن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک یہودی نال ایک گھوڑے دا سودا فرما لے آئے طے ہو گیا قیمت طے ہو گئی معاملات طے ہو گیا آپ فرماندے نے تو میرے نال چل تے میں یہ دی قیمت تینوں ادا کر دینا اگے اگے حضور تشریف لے جا رہے ہیں پیچھے پیچھے گھوڑے دا مالک گھوڑا لے کے جا رہے ہیں ذرا کو فاصلے تے جا کے نا اینو ایک گاہک اور لب گیا جن نے کوئی 4% قیمت ود لا دی تھی یہ کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم میں گھوڑا بیچن لگا حضور فرماندے نے وہ تیرا میرا سودا ہو گیا قیمت طے ہو گئی ہے تو کی میں بیچن لگا تے کہنے لگا میرا تیرا سودا ہویا ہی نہیں چاند ٹکیا دی خاطر رب کسے دا ضمیر نہ مردہ کر چھڑے کہنے لگا میرا تواڈا سودا ہے ہی نہیں اچھا جے سودا ہویا تے کوئی گواہ لے آؤ کدے سامنے سودا ہویا پینترا بدل لیا کوئی گواہ لے کے آؤ کدے سامنے سودا ہویا میرے پاک پیغمبر علیہ السلام نال اے دی گفتگو اجے چل دیئے بھئی ادھروں کائنات دے امام علیہ السلام دا ایک غلام گزر دائے پیا دوروں نظر پئی مصطفیٰ دے چہرہ انور و اطہر و آلہ تے دیوانہ وار میرے آقا علیہ السلام دی طرفے گیا حالات دا جائزہ لیا ساتھیاں کولوں پوچھیا کی مسئلہ ہے بھئی اور نہ کیا جناب انہ دا موقف سودا ہویا او دا موقف سودا نہیں ہویا تے کوئی گواہ لے گیا تے میرے آقا دا غلام ایمان اینوان دے جے لاہوریو دعا کریا کر اللہ انجدہ ایمان سانو بھی نصیب فرما دے وے پیارے پیغمبر دا غلام جلدی نال اگے بڑھیا فرما دے نے میں گواہی دینا آمینہ دے لال دا تیرے نال سودا ہو چکا ہے سبحان اللہ سبحان اللہ خیر گل مک آ گئی نبی علیہ السلام فرما دے نے گل سن جتوں تک تعلق ہے سودے دا ہویا کہ نہیں ہویا اے تے 100% تو درست گل ہے کہ سودا ہویا غلط بیانی ہے ہی نہیں جھوٹ ہے ہی نہیں تے اگلی گل اے جدوں سودا ہویا ادوں تے لاگے تو تے کول ہی نہیں سے تے تو کیویں گواہی دے دیتی ہے سودا ہویا ہن جیڑی گل اونے کیتی ہے او بھی نوٹ کرن والی ہے عرض کردا سونےو اساں کدوں ویکھیا فرشتے ہے نے اے جے ایمان اساں کدوں ویکھیا فرشتے ہے نے تساں فرمایا تے اساں من لے آئے اساں کدوں ویکھیا قبر وچ عذاب ثواب دا سلسلہ ہوندا تساں فرمایا تے اساں من لے آئے اے اللہ دے پیارے نبی جی اساں نہیں ویکھیا جہنم تے جنت نو تساں فرمایا تے سونےو اساں من لے آئے اے اللہ دے پیارے نبی جی اساں تے رب نو بھی منیا تے سونےو تواڈے کہن تے منیا اساں تے رب نو بھی منیا تے محبوب تواڈے کہن تے منیا تے پھر میرا ایمان تے میرا یقین ہے جیڑا ایڈیاں وڈیاں گلاں وچ غلط بیانی نہیں کردا ایک گھوڑے دے سودے وچ بھی جھوٹ بول سکدا جھوٹ نہیں بول سکدا میں تاں جلدی نال گواہی دیتی ہے یعنی اللہ دی وحدانیت ایمان آمینہ دے لال علیہ السلام دی نبوت و رسالت ایمان نمبر 1 نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ نماز ادا کرنی ہے وَإِيتَاءِ الزَّکَاةِ زکوٰۃ ادا کرنی ہے اگر مال ہے تے والا حج طاقت ہے تے زندگی چ ایک دفعہ حج
حج کرنا وصوم رمضان۔ ہن انہاں ساریاں چیزاں دی گل جیڑی ہے انہاں دا شکر کیے او جڑا قرآن نے کہا نا لا ان شکرتم لا ازیدنکم، اگر میرا شکریہ ادا کرو گے میں اور زیادہ عطا فرماواں گا۔ ہن شکریہ کیے نماز روزہ حج زکات انہاں دا شکریہ کیے اللہ ذوالجلال نے صحت عطا فرمائی، ایمان دی دولت نال مالا مال فرمایا، اللہ رسول دی گواہی دین لگ پہ آئے۔ ہن جسم دا شکریہ اے وے اللہ نے توفیق دیتی ہے تے مالک دے سامنے سر سجدے وچ رکھیا کر، اللہ دا شکریہ ادا کریا کر۔ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّکَاةِ، دولت دا شکریہ اے وے اس مال نو اللہ دے راہ وچ خرچ کریا کر، ماڑیاں تے خرچ کر، مسکیناں تے خرچ کر، غریباں تے خرچ کر۔ وَإِيتَاءِ الزَّکَاةِ وَالْحَجِّ، اپنی دولت دے وچوں اگر اللہ نے انہیں وسائل عطا فرمائے نے پوری زندگی اندر کم از کم ایک دفعہ حج کرنا چاہیے۔ وَصَوْمِ رمضان، اللہ نے صحت عطا فرمائیے تھے ہر سال دے بعد اے رمضان مبارک دے روزے رکھنے نے، فرمایا یہ سارے شکرانے دے انداز نے، فرمایا اللہ ان شکرتم لا ازیدنکم، جڑی گل میں عرض کرنا چاہنا لا ان شکرتم لا ازیدنکم، اگر شکریہ ادا کرو گے میں رحمتاں دے دروازے ہی کھول چھڑاں گا۔ لا ان شکرتم لا ازیدنکم، اگر میرا شکریہ ادا کرو گے میں اور زیادہ عطا کراں گا۔ ہن اگلی گل کی ہے والا ان کفرتم، اگر نہ شکری کرو گے نافرمانی کرو گے کفر کرو گے تے رب نے اے نہیں آکھیا بھئی میں ہر شے تواڈے کولوں کھو لاں گا، اے نہیں آکھیا۔ اگر شکر کرو گے میں اور زیادہ عطا کراں گا، نہ شکری کرو گے تے اے نہیں آکھیا میں تواڈے کولوں ہر شے کھو لواں گا، بلکہ فرمایا والا ان کفرتم ان عذابی لشدید، میں توانوں سخت ترین عذاب دے اندر مبتلا کر دیاں گا۔ اس واسطے سونےو آ نہ کدی دل وچ گل لے آیا دے میں نماز نہیں پڑھدا پھر بھی دولت مندہ، میں روزہ نہیں رکھدا پھر بھی سرمایہ داراں، میرے کول اینا کاروبار ہے پھر بھی میں جناب اللہ ذوالجلال دے واسطے نماز ادا نہیں کردا تے رب میرے تے راضی راضی ہے نہیں۔ اللہ ذوالجلال جدوں کسے تے ناراض ہوندے نے اللہ اس بندے کولوں توفیق کھو لیندے نے، بندہ او دے سامنے اپنا سر جھکا سکے۔ اور لاہوریو نعمتاں دا شکریہ تے بندے نو ہر حال وچ ادا کردے ہی رہنا چاہیے۔ اوے اسی تے طرح طرح دیا نعمتاں کھا کے ہنڈا کے تے کدی مالک دا شکر ادا کرن دی کوشش ہی نہیں کیتی، کھانا شانا کھا کے نا چنگا رج کے چنگا ڈکار وڈا مار کے تے آندا بلے بلے بھائی آج تے کوک نے حد کر چھڑی، بریانی پکائی ہے کمال کر چھڑی ہے، چول پکائے نے حداں مکا چھڑیاں نے، بیگم نے آج روٹی پکائی ہے پرونٹھے بنائے نے کمال کر چھڑی ہے۔ پر اس بے نصیب نو اللہ دا شکریہ ادا کرن دی توفیق ہی نہیں ملے، کوک نو تے کہہ رہا حد مکا دیتی ہے، بیگم نو تے کہہ رہا حد مکا دیتی ہے، تے کملے آج نے سارا کچھ عطا فرمایا چاہیدہ تے ایسی پہلا آندہ الحمدللہ الذی
چاہیدہ سی پہلا آندہ الحمدللہ الذی، بیگم دی تعریف کرنا جرم نہیں، گناہ نہیں، کرنی چاہیے، کرنی ڈرے ڈرے جے بیٹھے ہو، کرنی چاہیے، ضرور کرنی چاہیے، تے اونج ذرا دھیان نال کرنی چاہیے۔ وہ مولوی صاحب کو مسئلہ سن گیا نا، انہیں کہا بیگم تواڈے واسطے کپڑے دھوندی ہے، استری کردی ہے، جُتی پالش کردی ہے، روٹیاں پکاندی ہے، کھانا بناندی ہے، چول پکاندی ہے، تانوں چاہیے او دی تعریف کیتی جا۔ گھر گیا، انہیں سوچیا مولوی صاحب نے تے گل بڑی کمال دی کیتی، پتے والی گل کیتی۔ گھر گیا، بیگم نے کھانا لیا، سامنے رکھیا تے کھا کے کہن لگا بلے بلے اج تے جی حد مکاتی، بڑا عالی شان سالن پکا۔ انہیں کہا تیرے ٹوٹے کراں میں ساری عمر ہو گئی ہے تے پکا مر گئی ہیں، کھاندا رہے ہیں، آج تک تینوں میری تعریف کرن دی توفیق نہیں ملی، آج گوانڈیاں لو سالن آیا تے بڑی تعریفاں کرن دے۔ تعریف بھی کرنی چاہیے پر تھوڑا جا دھیان رکھ کے کرنی چاہیے۔ اللہ تعریف ہر حال اندر، کوک دی کرو، بیگم دی کرو، بچیاں دی کرو، گھر والیاں دی کرو، پر اینا ساریاں تو پہلا آکھو الحمدللہ الذی، الحمدللہ الذی اطعمنی وسقانی۔ اللہ شکر تیرا جنہیں کھانو عطا فرما دیتا ہے، مالک شکر تیرا ہے جنہیں پینو عطا فرما دیتا ہے۔ اے معمولی نعمتاں نہیں دے، اللہ ذوالجلال دیاں بہت بڑیاں بڑیاں نعمتاں، اے سارا تیرا میرا وجود سر دے والاں تو لے کے پیراں دے نواں تک اللہ دی قسم رحمت رحمت، مالک دے انعامی انعامات نے، ہاتھ بڑی وڈی نعمت، پیر بڑی وڈی نعمت نے، زبان بڑی وڈی نعمت، دل اور دماغ بہت بڑیاں بڑیاں نعمتاں نے، اور آنکھ بہت بڑی نعمت ہے۔ میں قربان جاواں، امام حاکم رحمت اللہ علیہ نے مستدرک دے اندر ایک واقعہ لکھیا صحیح روایت نال، فرماندے نے کہ ایک بندہ پہلیاں امتیں چونکہ رہبانیت دی اجازت سی، جائز سی، پہلیاں امتیں رہبانیت جائز سی۔ رہبانیت کی ہے کہ کار بار چھڑ کے جنگلاں وال ٹر جانا اور اتھے جا کے دن رات اللہ دی عبادت کرنا، عبادت مشغول رہنا۔ پہلیاں امتاں وچ رہبانیت جائز سی، ایس امت وچ رہبانیت جائز نہیں۔ اچھا ایک بندہ مثال دے طور تے شادی نہیں کردا، بچے ہی کوئی نہیں، ذمہ داری کوئی نہیں، جنگل سے جا کے بہ گیا، دل کیتا کھا لیا، نہ کیتا نہ کھادا، اللہ دی عبادت کردا رہا، ہے تے بڑی وڈی گل ہے، اے بھی بڑی وڈی گل ہے، لیکن اے دے نالوں بھی وڈی گل اے وے کہ بیوی بھی ہووے، بچے بھی ہون، رشتہ دار بھی ہون، خاندان بھی ہون، کاروبار بھی کردہ ہووے، تے اینا ساریاں چیزاں وچوں ٹائم کڈ کے تے پھر اللہ دی عبادت کرے، اے اس تو بھی بڑی وڈی گل ہے۔ یعنی سب کو جو ہون دے باوجود پھر بھی اپنے اللہ دی عبادت دے اندر مصروف، اپنے اللہ دی عبادت دے اندر مشغول رہندا۔ اے بندہ پہاڑ دی چوٹی تے بیٹھا ہے، اپنے رب دیاں تعریفاں، اللہ دیاں حمداں، او دیاں ثناواں، او دیاں بڑائیاں کبریائیاں بیان کردا ہے پیا، اللہ ذوالجلال والاکرام دی عبادت دے اندر مشغول ہے، اور اس پہاڑ دے چار چفیرے دریا ہے، اللہ دیاں مرضیاں، ہن اے دے کھان پین دا انتظام، سبحان اللہ۔ درخت ایک اللہ نے انار دا اگا دیتا ہے،
تے اس پہاڑ وچوں شفاف پانی دا چشمہ جاری فرما دیتا ہے. پانی دا چشمہ ابل پیا, انار دا درخت اگ پیا, پانی پی لیندا, انار کھا لیندا, تے ہر ویلے اللہ دی عبادت ہی کردا رہندا. تے کنا گزر کو 10 سال 20 سال 50 سال 60 سال 100 سال نہیں, 500 سال. کنے اسی تے خیال نہ 55-60 تو اتنا لنگتا ہی کوئی نہیں نا. 500 سال اللہ دی عبادت دے اندر گزرے نے. تے ہن اپنے رب کولوں ایک دعا بھی کیتی ہے. دعا کی ہے, عرشاں والے ربا مینوں جدوں موت آئے تے میں سجدے دی حالت وچ ہوواں, سجدے چ ہوواں تے مینوں موت آئے, تاکہ کل قیامت دے دن میں تیرے دربار وچ اٹھایا جاواں تے سجدے دی حالت وچ اٹھایا جاواں. اور اے گل آمنہ دلال علیہ السلام آپ نے اپنی زبان نبوتوں بھی ارشاد فرمائے. آپ فرماندے نے جیڑا بندہ جس حالت وچ فوت ہویا ہوئے گا قیامت نو اس حالت دے اندر اٹھایا جائے گا. اے بندہ سجدے دی حالت دے اندر فوت ہویا, تسی پڑھ دے نہیں اخبارات ویندے ہو, میڈیا تے ویندے ہو, فلانا بندہ سجدے گیا تے سجدے چی جان نکل گئی ہے, روح پرواز کر گئی ہے. اللہ ذوالجلال دے نبی نے فرمایا سجدے دی حالت فوت ہویا, قیامت نو جدوں اٹھے گا تے زبان تو آکھے گا سبحان ربی الاعلی, سبحان ربی الاعلی. ایک بندہ احرام دی حالت وچ فوت ہویا, اے جناب حج واسطے گیا, عمرہ ادا کرن واسطے گیا, اس حالت وچ بندہ فوت ہو گیا. آپ فرماندے نے قیامت نو اٹھے گا تے زبان تو پڑھدا ہوئے گا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. یعنی جس حالت وچ فوت ہویا اس حالت دے اندر اٹھایا جائے گا. اور لاہوریو دعا کریا کرو اللہ ذوالجلال موت بھی چنگی نصیب فرما دے وے, ورنہ ویندے ہو نا کئی ایسے بدبخت نے شراب بہتی پی کے مر جاندے نے, کئی جوا کھیل دے آنکھیں موت آئے تے سجدے دی حالت دے اندر آئے. اللہ نے اے دی اے بھی دعا قبول فرما لے, سجدے دی حالت دے اندر تے موت واقعہ ہو گئی ہے. ہن جدوں اینو اللہ دے دربار چ پیش کیتا جائے گا رب العالمین دی طرفوں آرڈر ملے گا, حساب و کتاب دا دن آن والا, او دے اندر بھی شک و شبہ دی گنجائش نہیں. کائنات دے امام علیہ السلام فرماندے نے ہن اس بندے نو اللہ دے دربار چ پیش کیتا جائے گا تے بندے نو آخر کوئی نہ کوئی حوصلہ ہوندا تے ہے ہی ہے نا. اسی تے 5 نمازاں کیتے ایک دن جماعت نال پڑھ لئیے نا تے اسی سمجھنے ہیں جنت دا ٹھیکہ ہی آسان لیا. اے رب دے سرے کو تھوڑا ہی آسان ہے. اساں اج جناب پوریاں 3 نمازاں با جماعت پڑھ لئیاں نے, اج اسی 5 نمازاں ساریاں ہی جماعت نہ پڑھی, اور اسی تے ایک دن دیاں نمازاں پڑھ کے تے رب دے سرے پہاڑ جڑا احسان چاڑنے ہیں. تے جن نے 500 سال اللہ دی عبادت کیتی ہے, آخر بندے نو سوچتے ہوندی نا. اللہ ذوالجلال فرمان گے فرشتے ہو جی رب دی, فرمایا اینو میری رحمت نال جنت وچ لے جاؤ, میری رحمت نال جنت لے جاؤ. ہون اے آندا یا اللہ تیری رحمت نال, فرمایا ہاں. تے انہیں آیا وہ جڑی 500 سال دی عبادت ہے وہ کدھر گئی؟ جے اجے بھی تیری رحمت نال ہی جانا تے او 500 سال دیاں میریاں ریاضتاں عبادتاں کدھر گئیاں؟ اللہ ذوالجلال فرمان گے فرشتے ہو
ترازو لاؤ، ترازو لگ گیا، ہن عمل تولن لگے نے۔ فرمایا انج کرو، میں عرض کرنا چاہنا کہ نعمت ایک ایک شے کتنی بڑی نعمت ہے، آنکھ کتنی بڑی نعمت ہے۔ اللہ ذوالجلال فرمان کے ترازو لگا دیو، جی لگا دیتا ہے۔ فرمایا ہن انج کرو 500 سال دیاں عبادتاں ایک پلڑے چ رکھو تے اے دی ایک اکھ دا ڈیلا ایک پاسے رکھو۔ جنہوں اپنیاں عبادتاں تے مانے ذرا پتہ تے لگے، 500 سال دیاں عبادتاں ایک پاسے، ایک اکھ دا ڈیلا ایک پاسے۔ فرمایا تولو، تولن لگے 500 سال دیاں عبادتاں دا پلڑا اتاں جا پہنچیا تے ایک اکھ دی نعمت والا پلڑا پارا ہو گیا۔ اللہ ذوالجلال فرمان گے اینو پھڑ لو تے جہنم دے اندر چھوڑ دیتا جائے۔ ہون ترلا کیتا یا اللہ میں معذرت خواہاں، میرے کو غلطی ہو گئی ہے، میں معذرت خواہاں۔ اللہ ذوالجلال فرمان گے اچھا ہن میری گل سن، اے دس تینو جوانی کنے دیتی؟ گل ایتھے آ کے مک دیجئے۔ میرے کول مال بڑا ہے، میرے کول کاروبار بڑا ہے، میرے کارخانے بڑے نے، میریاں فیکٹریاں بڑیاں نے، میرے ملازم بڑے نے، میرے پتر بڑے نے، میرے تھیاں بڑیاں نے، میرے جناب دنیا تے اینے کاروبار نے۔ اوے انہاں کاروباراں دے پیچھے ذات کیڑی؟ اوے پاپیا کدی وہ بھی تے لب۔ اللہ ذوالجلال فرمان گے اے دس تینو جوانی کنے عطا فرمائے؟ جی مالک تسیں عطا فرمائے۔ فرمایا اے دس تینو صحت کنے عطا کیتے؟ عرشاں والے ربا تسیں مینوں صحت عطا فرمائے۔ فرمایا تینو عبادت کرن دی توفیق کنے دیتے؟ مالک سونے ہو تسیں عطا فرمائے۔ اللہ ذوالجلال فرماندے نے اور جدوں سب کچھ میرا تے پھر میری رحمت تو انکار کا دا کرنا ہے پیا۔ اور عبادت بھی اللہ دی توفیق دے بغیر بندہ کر سکدا، او دی توفیق دے بغیر نماز نہیں پڑھ سکدا، روزہ نہیں رکھ سکدا، عبادت نہیں کر سکدا، حج عمرہ ادا نہیں کر سکدا۔ تساں ویکھیا نہیں کئی کروڑاں پتی نے عمرہ ساریاں گزر جاندیاں نے، حج کرنا تے دور دی گل ہے انہاں نوں عمرہ کرنا بھی نصیب نہیں ہوندا۔ حج عمرے پیسے نال نہیں، اللہ ذوالجلال دی توفیق نال ہوندے نے۔ خیر میں دور نکل گیا ہاں، میں جڑی گل کہنا چاہندا تے کرنا چاہندا ہاں، میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، جنہاں نو اللہ ذوالجلال نے اے شرف، اے اعزاز، اے منصب تے مقام عطا فرمایا کہ اونا دا کلمہ اپنی ذات بڑی اعلی، اور اسی اونا دے خادم تے نوکر، اونا دا کلمہ چج نال پڑھ لئیے تے اللہ سانو جنت دا حقدار بنا دیں گے۔ اور جدے پیچھے چلن والے دا مقام نہ، جدا کلمہ پڑھن والے دا شان نہ، جدے پیروکاراں تے اللہ ذوالجلال نے انہیاں رحمتاں فرمایا، اور وہ رحمتاں بھی ایویں تے نہیں نا جے مصطفیٰ دی خوشنودے آمنہ دل علیہ السلام دی غلامی بندے نو نصیب ہو جا، اے دے نالو وڈی خوش بختی تے خوش نصیبی کوئی نہیں کہ جنوں کائنات دے امام دی غلامی نصیب ہو جا۔ مینوں یاد آیا کہ ایک دن نا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، نبی علیہ السلام دی ایک صحابی ہے حضرت ام سلیم رضی اللہ تعالی، اور رشتے اندر ام سلیم نبی علیہ السلام دی خالہ محترمہ بھی لگ دیا۔ ام سلیم دے متعلق
کئی روایات آؤندیاں نے نبی علیہ السلام دی عادت مبارکہ سی آپ دوپہر دی گرمی ویلے نا ام سلیم دے گھر تشریف لے جاندے اوتھے جا کے آپ قیلولہ فرمایا کر دے آرام فرمایا کر دے ام سلیم دے گھر نبی علیہ السلام ایک دن تشریف لے گئے دوپہر دی گرمی تے چمڑے دا بستر ام سلیم نے نبی علیہ السلام نو وچھا دیتا آپ اتے آرام فرما رہے ہیں چونکہ گرمی بڑی سی تے پیارے پیغمبر علیہ السلام دے جسم مبارک تو پسینے دے قطرے موتی بن بن کے بکھر رہنے تے چمڑے دے اتے پیارے پیغمبر دا پسینہ اکٹھا ہو رہا نبی دا پسینہ جمع ہو رہا ام سلیم نو کیسی گل سجی کیسے لوگ قسمتاں والے نے کہ جنہاں نو اللہ نے اپنے محبوب دا ساتھ نصیب فرما دیتا ام سلیم نو گل سجی تے چھوٹا جا برتن لے کے یا شیشی لے کے یا جو بھی میسر سی لے کے ام سلیم پیارے پیغمبر علیہ السلام دے لاگے بہ گئی تے انج پسینہ اس برتن ویچ اکٹھا کرن لگ پئی پسینہ برتن ویچ جمع کرن لگ پئی پیارے پیغمبر علیہ السلام دی آنکھ کھلے حضور علیہ السلام نو جاگ آئے آپ نے ام سلیم نو ویکھیا تے تبسم فرماندے نے ام سلیم ایک ہی کرن رہی ہیں عرض کر دیا نے حضور میں تو اڈا پسینہ اکٹھا کرن رہی ہیں لوکی خوشبوواں استعمال کر دینے اسی خوشبو دی جگہ تے تو آڈا پسینہ استعمال کریں خوشبو دی جگہ تے سونے ہو تو آڈا پسینہ استعمال کرانگے او ام سلیم رضی اللہ تعالی عنہ ایک دن دل چ خیال آیا تے تھوڑیاں جنیاں کھجوراں لے کے تھوڑا جنہ کیوں لے کے پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضری دیتے ارادہ کی سی اور صحابہ نبی علیہ السلام نو تحائف پیش فرمایا کر دے سن لیکن نبی علیہ السلام دی اپنی عادت مبارکہ اے سی کہ آپ نو جیڑا بندہ تحفہ دیندہ نبی علیہ السلام واپس انہوں بھی تحفہ دین دے اے عادت بنانی چاہی دیئے ایک دوسرے نو تحفہ دیا کرو ایک دوسرے دی روٹی پکایا کرو ایک دوسرے دی دعوت کریا کرو تحائف ایک دوسرے نو دیا کرو او تو اتر دی شیشی لے کے اپنے مسلمان بھائی نو دے دیو اے دے نال پیار ود ہے اے دے نال محبت ود دیئے اور نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جدو کوئی بندہ خوشبو تو انو تحفہ دے وے نا او واپس نہ کریا کرو رد نہ کریا کرو قبول کر لیا کرو کوئی بندہ تو انو دودھ دی صلح ماردا آپ نے فرمایا وہ بھی رد نہ کریا کرو قبول کر لیا کرو ایک دوسرے نو تحفے تحائف دیا کرو تے صحابہ پیارے پیغمبر علیہ السلام کول تحائف لے کے جان دے تے کائنات دے امام علیہ السلام اونا واسطے رحمت تے برکت دی دعا فرما دیا کر دے ام سلیم ایک دن پیارے نبی دے کول آئیاں کوئی تھوڑا جنہ کیوں پھڑیا نال جنیاں کو کھجوراں پوج سارا آئیاں ہے غریب عورت سی سرمایہ دار نہیں سی اور اندازہ بھی یہی ہے عام ساڑھے کے لوگ جڑے نا وہ پھر بھی تھوڑا باتا حوصلہ کر لیندے نے غریب سی بیچارے تے اپنی طاقت دے مطابق کھجوراں لے کے مصطفیٰ کل گئے ارادہ ایسی اللہ دے نبی تناول فرمان گے آپ دعا فرما دیں گے برکت دے ام سلیم آئیاں تے پیارے پیغمبر علیہ السلام آپ فرما دیں ام سلیم میرا تے آج روزہ اوتے پرا رکھ دے تے نال میرے پاک پیغمبر برکت دی دعا فرمان لگ بے ہون رب نے ماپیاں دا بڑا ہی عجیب دل بنایا عجیب ماپیاں دی اللہ نے سوچ بنائی ہے اللہ ذوالجلال
جلال نے ایسا ماپیاں دا اولاد نال پیار رکھے آئے تسی ویندے ہو اسی وینے ہو باپ ماڑا باپ غریب ہے اپنے بیٹے نو آندا پترا کسے دے منہ وال نہ ویکھی میں دابڑا چک کے ریڑی لگا کے تہاڈیاں لوڑاں تھوڑا آپ پوریاں کرانگا پتر کسے دا منہ نہ ویکھے آدے کسے دے ہتھاں وال تے جیب وال نہ ویکھے آدے آپ پھٹے پرانے کپڑے پائی پھر دے اپنے بچیاں نو آلہ تو آلہ یونیفارم مہیا کر دے آپ بھکھیاں رہ کے اپنے بچیاں نو اچھی خوراک دا انتظام کر کے دین دے عجیب اللہ نے ماپیاں دا دل بنایا میرے پاک پیغمبر علیہ السلام برکت دی دعا فرما رہے ہیں سلیم نو پتہ نہیں کی گل سجی تے سامنے بیٹا سلیم دا حضرت انس رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام دے خادم بھی نے کولی کھڑے سن ماں نے جلدی نال اپنے بیٹے انس نو پھڑ کے اج محبوب خدا دے سامنے کھڑے کر دیتا تے عرض کر دیے سونےو میرے انس واسطے بھی کوئی دعائی فرما دیو آقا میرے انس واسطے کوئی دعائی فرما دیو میں قربان جاواں کائنات دے امام علیہ السلام نے او جنوں آندے نا کوزے وچ دریا بند کر دیتا نہیں میری سرکار نے تے کوزے وچ سمندری بند فرما دیتا ہے حضرت انس واسطے آقا علیہ السلام نے 4 دعاواں فرمائیاں نے کنیاں بولو کنیاں اسی چل گیا نے ہونتے بولو کنیاں 4 دعاواں پیارے پیغمبر علیہ السلام نے حضرت انس واسطے کیتیاں نے اور دعاواں بڑیاں پیاریاں نے تائیں تے میں آکھیا کوزے وچ نبی نے سمندر نو بند کر چھڑے آئے دعا 4 دعا دے انداز نے الفاظ نے عرشاں والے ربا انس دی عمر وچ برکت فرما دے اے وڈیریاں کولو دعا لین دا ایک انداز ہوندا ہے اور وڈیرے سب تو پہلا کسے بچے نو کسے جوان نو برکت عمر دی دعا دین دن جا پتر جیوندا رہ ساڈی بولی چ جا پتر جیوندا رہ اللہ تیری عمر چ برکت فرمائے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اللہ انس دی عمر وچ برکت فرما دے نمبر 1 نمبر 2 اللہ انس دے مال وچ برکت فرما دے نمبر 3 اللہ انس دی اولاد وچ برکت فرما دے تے نمبر 4 اللہ انس نو جنت وچ داخل فرما دے دین بھی آ گیا تے دنیا بھی آ گئی دو میں جہان آ گیا تے نبی دی دعا دی برکت نہ آ گیا اللہ انس دی عمر وچ برکت فرما دے سیرت نگاراں نے لکھیا میں ایک سیرت دی کتاب چ پڑھیا حضرت انس دی عمر 103 سال سی ایک روایت دے مطابق 110 سال ہے ایک اور روایت دے مطابق 140 سال عمر ہے حضرت انس دی کوئی کمی نہیں رہ گئی نہیں لمبی عمر اللہ نے عطا فرمائی اور اے سارا نتیجہ تے پیارے پیغمبر علیہ السلام دی دعا دا نتیجہ دعا دی برکت دا نتیجہ اللہ اے دے عمر وچ برکت فرما دے نمبر 2 عرشاں والے ربا اے دے مال وچ برکت فرما دے حضرت انس فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی دعا دا نتیجہ لوکاں دے باغ اور تانوں پتہ ہے مدینے ادوں بھی کھجوراں دے باغ زیادہ ہوندے سن ہن جویں ساڈے پاکستان دا ماحول بن گیا نا کہ زرعی زمیناں نو ٹاؤن بنائی جانے آبادیاں شہر دیاں ودیاں جاندیاں نے مدینہ طیبہ دی بھی کیفیت انج دی ہے کہ مدینے تو ذرا فاصلے تے کھجوراں دے باغات چلے گئے نے آبادی ود گئی ہے لیکن اج بھی مدینہ طیبہ دے 4 چفیرے کھجوراں دے باغات تانوں ملدے نے نظر آوندے نے آمینہ دے لال علیہ السلام
دا غلام آپ دے صحابی جناب انس فرماندے نے آندے نے نبی دی دعا دی برکت دا نتیجہ لوکاں دے باغ سال بعد ایک پھل دیندے نے تے نبی دی دعا دی وجہ تو میرے باغ سال وچ 2 دفعہ پھل دیندے نے لوکاں دے باغ سال بعد پھل دیندے نے میرے باغ 6 مہینیاں بعد پھل دینا شروع کر دیندے نے یعنی سال وچ 2 پھل مل جاندے نے یعنی عمر وچ بھی برکت انس دے مال وچ بھی برکت تے نمبر 3 میرے آقا علیہ السلام نے فرمایا سے اللہ انس دی اولاد وچ بھی برکت فرما دے تے حضرت انس دے متعلق سیرت نگاراں نے لکھیا 2 بیٹیاں نے حضرت انس دیاں تے 80 بیٹے نے حضرت انس دے کنے 80 دا نام سنے ہون گھبرا جاندے ہو تسی ساڈے بیلی آندے نے بچے 2 ہی اچھے بھائی اتھوں اگے نہیں ودنا چاہیے کیونکہ حالات بڑے خراب ہو گئے نے کھان واسطے کچھ نہیں لبدا کملے ہو کھان واسطے جیڑا آوندا رب ایویں نہیں کھلدا او دا رزق نال دے کے اللہ کھلدے نے جیڑا آوندا رب اونوں رزق دے کے او دا کھلدے نے 80 بیٹے جناب انس دے رضی اللہ تعالی عنہ عمر وچ بھی برکت مال وچ بھی برکت اولاد وچ بھی برکت تے حضرت انس فرماندے نے آمنہ دے لال نے 4 دعاواں کیتیاں سن 3 دعاواں میں اپنی اکھاں نال اپنی زندگی اندر پوریاں ہوندیاں ویکھ لیاں نے تے چوتھی دعا دے متعلق بھی میرا ایمان ہے ادھروں میں فوت ہونا تے ادھروں اللہ نے مینوں جنت وچ داخل فرما دینا ہے کیونکہ مینوں یقین ہے جی میں 3 دعاواں نبی دیاں اللہ نے قبول فرمائیاں نے انجی باقی چوتھی دعا رہ گئی ہے اللہ ذوالجلال انہوں بھی ضرور شرف قبولیت عطا فرمان گے میرے بھائی میرے برادر تسی اندازہ فرماؤ نا جیڑی ذات انی پاکیزہ ہے ذات انی اعلی جیڑی ذات انی افضل ہے اللہ ذوالجلال والاکرام نے اونا دی وجہ تو کئیاں نو جنت دے سرٹیفکیٹ عطا فرمائے اونا دی زبان تو اللہ نے کئیاں نو جنت دیاں زمانتاں عطا فرمائیاں اور جدی زبان تو اللہ جنت دیاں زمانتاں دے رہنے او دا اپنا شان کنا آلہ ہوئے گا او دا اپنا مقام کنا آلہ ہوئے گا اپنا منصب تے مرتبہ کتنا آلہ ہوئے گا اللہ ذوالجلال نے قرآن اندر ایمیں تے نہیں نہ اعلان فرمایا وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے تو آڈی عمر جس دن تو تسی دنیا تے تشریف لے آئے ہو ہر چڑھن والا دن کئی معنی دے ہو سکتے نے وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے محبوب تسی مکہ پاک دے اندر ہو مکہ معظمہ دے اندر ہو تو آنو دشمناں طرح طرح دیاں گلاں بھی کیتیاں تانے بھی مارے میں نے بھی دیتے مخالفتاں بھی کیتیاں پر سونیا محبوباں میں کائنات دا رب اعلان کر رہا وَالْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى محبوب سونے ہو میں تو آڈی پچھلی عمر نو پہلی عمر نالوں بھی آلہ بنا دیاں گا بہتر بنا دیاں گا آج مکے ویچ جے مخالفتاں بڑیاں نے کل مدینے جاؤ گے تے اسی تو آڈیاں عزتاں ویچ اور اضافہ فرما دیاں گے کی معنی بنے گا محبوب مدینے جاؤ گے آج جیڑے گالیاں کڈن والے نے آج جیڑے مندہ بولن
والے نے, اج تواڈے تے پتھر برسان والے نے, اج تواڈے گلے پاک چ کپڑے پا کے وٹ چاڑن والے نے, اج تانوں پاگل تے دیوانہ کہن والے نے, اج تانوں ساحر تے مجنون کہن والے نے. محبوب ایک وقت آئے گا مدینے جاؤ گے تے اے ہوئی تواڈیاں جتیاں اٹھان والے بن جان گے. آج تواڈے خون دے پیاسے کل تواڈے باڈی گارڈ بن جان گے. آج تواڈے خون دے پیاسے کل تواڈے پہرے دار بن جان گے. آج تواڈے خون دے پیاسے کل نو تواڈے محافظ تے مددگار تے معاون بن جان گے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. سونےو مدینہ طیبہ جاؤ گے اسی ہور عزتاں عظمتاں نال مالا مال فرما دیواں گے. ایک اور بھی معنی بندا ہے اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. آج دنیا دے اندر بھی اساں تانوں مقام بڑا دیتا, مرتبات منصب بڑا اعلیٰ عطا فرمایا. سونے کل میدان حشر وچ جاؤ گے اسی تواڈیاں عظمتاں وچ اور اضافہ فرما دیاں گے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. ایک معنی اے بھی بنے گا اے میرے محبوب پیغمبر جی جیڑے دن تسی پیدا ہوئے ہو اس دن تو لے کے تواڈے دنیا دے زندگی دے آخری سانس تک سونیا تواڈا ہر نواں چڑھن والا سورج تواڈی عزت وچ اضافہ ہی کردا جائے گا. بلکہ میں تے اس طرح کہاں گا اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے آپ جس دن دنیا دے اندر تشریف لے آئے ہو پہلی سانس تو لے کے قیامت دیاں دیواراں تک ہر نواں چڑھن والا دن تواڈی عظمت وچ اضافہ ہی کردا جائے گا. ویکھ لے مومن ودے جا رہے نے, نبی دے غلام دن ب دن ودے جا رہے نے, پیارے پیغمبر علیہ السلام دے پیروکاراں دے تعداد اندر دن ب دن اضافہ ہوندا جا. لوگ اپنے والوں حضور علیہ السلام دے توہین آمیز معاذ اللہ خاکے بناندے نے, حضور علیہ السلام دے خلاف زبان درازیاں کردے نے. کادے واسطے کہ نبی دی شان استغفر اللہ العیاذ باللہ کٹ جائے, اے دے اندر کمی آ جائے. پر میں قربان جاواں عجیب گل اے وے جیڑے کو عقل مند صاحب بصیرت پڑھے لکھے لوگ ہوندے نے وہ آندے نے جدے انج دے خاکے بنائے جا رہے نے, جدے خلاف ایڈی زبان درازی کیتی جا رہی ہے, او دی سیرت پڑھیے تے صحیح, او دے حالات زندگی پڑھیے تے صحیح, او پڑھ دے نے تے نبی دے غلام بن جاندے نے. پڑھ دے نے حقیقت آشکارا ہو جاندی ہے. اور لاہوریو گل تحقیق نال بننی دے, تحقیق کر دے نے تے ایسی تحقیق کر دے نے کہ پھر مصطفیٰ دے غلام ہی بن جاندے نے. مانا کی بنے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. محبوب ہر چڑھن والا سورج جیڑا وہ تواڈی عزت تے عظمت دے اندر اضافہ در اضافہ کردا جائے گا. اس واسطے دوستو پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے جو رفعت, جو شان, جو منصب اور مقام عطا فرمایا کائنات اندر اور کسی ہستی اور کسی شخصیت دے حصے چ نہیں آیا. اللہ ایسے عظیم نبی دا سانو سارے نو تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب